شمائلہ نیاز ساڈے نال موجود نیں، ساڈیاں اینکر نیں۔ شمائلہ، ایرانی وزیر خارجہ نے ٹویٹ دے وچ ایہہ وی لکھیا کہ پاکستان زندہ باد تے اسیں کدی وی اسلام آباد توں جان توں انکار نہیں کیتا۔ اسیں تے چاہندے آں کہ اسیں جائیے تے مذاکرات ہون تے کسے حد تک معاملات جیہڑے نیں امن دی طرف جان۔ کی کہنا؟ دیکھو، ایہہ گلاں تاں کسے توں ڈھکیاں چھپیاں نہیں ہیگیاں۔ پہلی گل تاں ایہہ ہے کہ میں ہمیشہ آپاں حقائق بیس گل کردے آں، کیونکہ انڈین میڈیا جیہڑا ہیگا اوہ خاص کر کے پاکستان دے بارے چ غلط جیہڑا خبراں اوہ پھیلاندا پیا سی اور کافی زیادہ سی کہ پاکستان دا کردار جیہڑا اوہ بڑا مشکوک ہے یا پاکستان جیہڑا نا اوہ ایران دا ساتھ نہیں دیندا پیا، پاکستان جیہڑا نا اوہ کمزور ہو گیا ہے، ایران جیہڑا اوہ پاکستان نوں منہ نہیں لاندا پیا۔ تے اوہناں گلاں دے کر کے میرے خیال چ عباس عراقچی دا بڑا، نہ صرف اوہناں نے تعریف کیتی بلکہ اس چیز دا اعتراف کرنا ایہہ بہت ساریاں خبراں دی نفی وی کردا ہے۔ ٹھیک ہے، اور تسی اک چیز نوٹس کرو کہ اوہناں نے صرف اور صرف پاکستان دے کردار نوں سراہیا نہیں ہے، اوہدی تعریف نہیں کیتی ہے، بلکہ اپنا اوہ ٹویٹ کر کے اوہناں نے کھل کے اس چیز دا اعتراف کیتا ہے۔ اور اوہی گل ہے، کوئی معمولی گل نہیں ہیگی، کیونکہ اس ٹائم ایران نوں جیہڑا نا اوہ پورا خطہ اک سپر پاور دے طور تے دیکھدا پیا، جیویں کہ اوہنے متھا لایا ہویا اسرائیل نوں وی اور امریکہ نوں وی۔ اور ایہہ کوئی معمولی گل نہیں ہیگی کہ اک علاقائی طاقت دا جیہڑا وزیر خارجہ ہے، اوہ آپدے بیان دے آخر دے وچ تسی نوٹس کیتا کہ اوہناں نے پاکستان زندہ باد ورگے جیہڑے الفاظ نیں اوہ وی استعمال کیتے۔ اور حالیہ دناں دے وچ نا اوہ جیہڑا پاکستان دا قومی ترانہ ہے، اوہ وی ایرانی جیہڑے سنگر نیں اوہناں نے گایا ہے۔ ایہہ پاکستان دے نال اک محبت نوں، اک جیہڑی ہیگی ہے محبت اور تعلق جیہڑا ہیگا، اوہنوں بڑا مزید واضح کردا ہے۔ شمائلہ صاحبہ، تسی بڑی بہترین گل کیتی کہ تسی کہیا کہ پاکستان جیہڑا ہے بڑا اہم کردار ادا کر رہیا ہے اور ثالثی دا کردار جیہڑا ہے اوہ واضح طور تے ادا کیتا جا رہیا ہے۔ اسلام آباد دے اندر بیٹھک دا وی کہیا گیا، اوہناں نے کہیا کہ اسلام آباد آؤ، اسی تہاڈی ملاقات کروانے آں، چیزاں جیہڑیاں نیں امن دی جانب جان۔ لیکن آن the other hand امریکی میڈیا جیہڑا ہے اوہ غلط موقف اختیار کر رہیا ہے اور اس دے بارے وی بار بار ایہی کہیا جا رہیا ہے کہ میڈیا جیہڑا ہے اوہ شناسائی نال جیہڑا ہے اوہ اوہدے توں فائدہ چکے، نہ کہ تسی قیاس آرائیاں کرو۔ اوہدے کہنا چاہو گے؟ دیکھو، قیاس آرائیاں، ثانیہ، ایہہ وی چیز ہے کہ جس طرح ڈونلڈ ٹرمپ صبح اٹھدا ہے تے کوئی نواں بیان دے دیندا ہے، ٹھیک ہے، باقی ملک جیہڑے ہیگے نیں، اوہناں دے جیہڑے نوٹیبلز نیں، اوہ ہمیشہ اپنی گل جیہڑی ہے نا، اوہ ناپ تول کے کردے نیں۔ اور ایران دا کدی وی کتے وی ایہہ موقف منظر عام تے نہیں آیا کہ اوہ کہندا ہے کہ جی اسی مذاکرات نہیں کرنے۔ اوہ تاں اپنے مونہوں وی ایہہ چیز کہندا ہے کہ اسی جنگ نہیں چاہندے ہیگے اور جیہڑی ایہہ جنگ ساڈے اتے مسلط کیتی گئی ہے، اسی تاں اوہدا مقابلہ کردے پئے آں اور اگے وی کراں گے۔ اور میرے خیال چ ایہہ موقف نہ صرف ایران دا بلکہ ہر اس ملک دا ہونا چاہیدا ہے جیہدے اتے کوئی وی حملہ آور ہووے تاں۔ اور اوہناں نے اپنے اس ٹویٹ دے ذریعے جیہڑا نا اوہ اس تاثر نوں، ایہناں خبراں نوں وی رد کیتا ہے اور واضح آکھیا ہے کہ اسی اسلام آباد آن توں کدی وی انکار نہیں کیتا۔ ایہدا مطلب صاف صاف ایہہ ہے کہ اوہ پاکستان نوں قابل اعتماد سمجھدا ہے اور اک پاکستان نوں مذاکراتی جیہڑا پلیٹ فارم ہے اوہدے طور تے وی دیکھدا ہے۔ اور اگر رہی گل ایہہ اعتماد کرن دی، تے ایہہ وی میں واضح کر دیواں کہ ایران دا پاکستان دے اتے اعتماد جیہڑا کوششاں چلدیاں پئیاں اوہدے کر کے نہیں ہے۔ ایہہ کوئی راتوں رات قائم نہیں ہویا اعتماد۔ ایران نوں پاکستان دے اتے بہت پہلے دا اعتماد ہے۔ اور ایہدے پچھے پاکستان دی اک مسلسل جیہڑی کوشش ہیگی ہے، اک متوسط جیہڑی پالیسی ہیگی ہے سفارتی محاذ دے اتے، ایہہ اوہنوں اجاگر کردی ہے۔ جی، بہت شکریہ شمائلہ نیاز صاحبہ، تسی ساڈے نال موجود سی اور اس حوالے نال اپڈیٹ کر رہے سی۔